بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ اور سب نے نا میرے بیٹے واسطے بہت زیادہ دعاواں کرنیاں۔ اللہ خیر کرے گا۔ اصل میں تھوڑی آج مقدس پریشان ہے، کیونکہ بیبی تھوڑا سا، اس کی طبیعت ٹھیک نہیں تھی کل، لیکن مقدس الحمدللہ آج بہتر بابو۔ موسم آج بہت زیادہ، سامنے دیکھیں، آج نا دھند ہے، ٹھنڈ بہت زیادہ ہے آج۔ مقدس، ساکس نہیں پہنے آپ نے، ہے نا؟ ساکس پہن لو، ٹھنڈ نہ لگ جائے، سنیں، اوکے۔ باقی اللہ تعالیٰ خیر کرے گا، بس دعا کریں سب آپ۔ اور سالن ختم ہو گیا تو ابھی میں نے سالن بنانا، یہ میری ڈیوٹی ہے۔ اور مقدس کی ڈیوٹی نہیں ہے، مقدس کی ڈیوٹی ہے صرف کھانا، ہے مقدس؟ میری جان، پریشان نہیں ہونا، اللہ تعالیٰ خیر کرے گا انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ بس اپنے آپ نوں توں صحیح رکھ، مضبوط رکھ، تے توں ماں واں، بس دعا کر، پتہ ہی نہیں چلے گا، اللہ تعالیٰ معجزہ کر دین گے انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اور اج نا میں اداس وی ہاں اور خوش وی ہاں۔ خوش اس لئی ہاں کیونکہ نا میں اج جے صبح نوں نا انشاءاللہ میں اپنی محمد نوں ملن واسطے جانا۔ اگر ڈاکٹراں نے اوتھے کہیا نا کہ رکنا وا، تے فیر میں اوتھے رک جاؤں گی انشاءاللہ۔ تے جے نہ، تے فیر میں اپنی محمد نوں مل کے تے آؤں گی۔ پرسوں میں لے کے جاؤں گی آپ کو، ٹھیک ہے نا؟ شاید کل رات کو ادھر سے جائیں، نہیں تو پھر انشاءاللہ پرسوں لے کے جاؤں گی شہزادی کو، ٹھیک ہے؟ ہاں، اور یہ دیکھو جی، مقدس آپ کے گھڑے۔ ہن صاف کرن دی ضرورت نہیں پیندی، کیونکہ نا تریل ڈگدی ہے نا، تے دھوتے جاندے آ۔ اور نالے پودا دیکھو کہ بارش ہو جاوے نا، تے فیر پودا جیہڑا نا دھوتا جانا، اوہدا چک کے کھرے تک لے کے جانا نا بہت مشکل، کیونکہ وزنی ہے۔ اور اماں جی کو اتنا منع کیا کہ اماں جی کل مشین لگانی ہے تو پلیز آپ نہ دھوئیں، لیکن اماں جی کسی کی بات نہیں سننے والی۔ فل ٹھنڈی ہوا چل رہی ہے۔ اماں جی کو بہت منع کیا ہے، صبح مشین لگانی ہے، کیونکہ آج دھوپ نہیں ہے، ورنہ میں آج ہی لگا لیتی، لیکن اماں جی نے بولا نہیں۔ دوائی میں لے لئی ہے۔ اسیں 11 تاریخ نوں آئے سی تے اج سانوں پورے 19 دن ہو گئے تے بیبی نوں اج 14 دن پورے ہو گئے۔ ڈاکٹر نے دوائی دتی آ۔ تھلے اوہناں نے جیہڑے بلڈ دی رپورٹ کیتی سی نا، بلڈ دے ٹیسٹ، تے اوہ کہندے نیں سانوں پتہ چل گیا تے اوہدے واسطے وی اوہناں نے آہ دوائی لکھی ہوئی ہے تے انشاءاللہ تعالیٰ کہندے بہتر ہو جائے گا۔ اج پورے 14 دن ہو گئے بیبی نوں ICU دے وچ۔ آہ میری وی میڈیسن اندر لے کے جان۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ اچھا، کل نا بچے دے نا بازوآں تے اوہناں نے پٹی لگائی ہوئی سی، ہیں؟ ہاں جی۔ تے اوہ پچھنا بئی پٹی کاہدے واسطے اوہناں نے لگائی؟ اوہ کل the tension جیہی بنی ہوئی ہے رات دی، رات نوں مینوں پتہ لگیا۔ ڈاکٹر صاحب ہن اندر گئے نیں تے انشاءاللہ تعالیٰ دسن گے، کیونکہ بازوآں تے بچے دے تاں پٹی لگی ہوئی سی تے اس وجہ توں تھوڑی جیہی پریشانی سی۔ راتیں مینوں پتہ لگیا تے اوہ ہن ڈاکٹر صاحب نوں ریکویسٹ کیتی، اوہ اندر گئے نیں تے پتہ لگ جاندا کی مسئلہ۔ جی سر۔ اوہ نا برنولا لگایا ہویا بازو تے نا۔ ایدھر وی تے ایدھر دوناں سائیڈاں تے باہر برنولا۔ اک سائیڈ تے یا دونوں سائیڈ؟ پٹی اک سائیڈ توں اتری ہوئی ہے۔ تے بلڈ دے ٹیسٹ لیا سی، اوہناں دے بارے کی کہندے سی؟ اوہ اج ڈاکٹر صاحب نے دسیا بئی بلڈ دا پچھنا سی نا وچ مسئلہ کی ہو۔ آہ بسترا میرا پیا وا۔ ایہہ ٹتر۔ ہاں جی۔ بارش the system بن جائے تے فیر مسئلہ ہے۔ ایتھے میں لیٹ جانا واں تے نال ICU ہے، بیبی دا پتہ لگدا رہندا وا۔ کھلی فضا ہے کہ تریل وی بہت پیندی۔ مقدس کو شکر ہے میں نے اسے ناراض ہوئی ہوں کیونکہ اس نے ساکس نہیں پہنی تھی۔ اب پہن لی۔ اب پہن لی ہے۔ میں نے اسے آ کے بولا کہ آپ نے یہ کیا کیا ہوا ہے۔ اج نا نالے ٹھنڈی ہوا وی بہت چلن ڈئی اے، ٹھنڈ لگدی سی تے میں کہیا چلو نا اگ خود بالدی آں اج تے نا ایتھے ہتھ سیکدی آں۔ میں پورا 2 گھنٹے لا کے دھو کے دتے کپڑے، جداں جداں دسیا اوداں اوداں دھوتے۔ بار بار دکھایا، اماں جی کہندے کہ ہجے وی نئیں صاف ہوئے۔ اماں جی خود محسوس کر رہی ہیں ٹھنڈ کو، اور اماں جی نے جو اپنے کبوتر ہیں ان کو فٹافٹ کور کر دیا تاکہ نا ان کو ٹھنڈ نہ لگے۔ شکر الحمدللہ، مقدس کو میں نے ادھر دیکھ کے دل خوش ہوتا ہے۔ لاکھ لاکھ شکر ہے اللہ کریم کا کہ بہت جلد ماشاءاللہ الحمدللہ یہ دن بدن بہتر ہو رہی ہے الحمدللہ۔ اور میں نے 10 منٹ میں نے ٹرائی کی ہے، کوشش کی ہے، مجھ سے آگ نہیں جلی۔ اور ماشاءاللہ مقدس کو ایکسپیرینس ہو چکا ہے، تو اس نے جلدی وہ کر دی ہے۔ بادل بھی کافی زیادہ ہوئے ہیں، تو یہ لکڑیاں کافی خشک ہیں، تو میرا دل ہے کہ ادھر سے اٹھا کے نا وہ اس میں رکھ دوں کھڈے میں۔ تو یہ ایک ایک کر کے اٹھاتے ہیں، بسم اللہ۔ پھر اس کے بعد میں نے بنانی ہے چائے۔ جی اماں جی، جی اماں جی، اماں جی ضرور۔ میں لکڑیاں اماں جی رکھ لواں۔ لے جی۔ اور اس کے اندر کبوتروں کے لیے کھانا باجرا ڈالتے ہیں۔ آپی نے مینوں باجرا لیا کے دتا سی کہ نا اپنے ہتھ نال باجرا پا تے ایہدے نال نا دوسرا جیہڑے کبوتر آ نا دعاواں دین گے تے انشاءاللہ اپنا محمد صحیح ٹھیک صحیح سلامت ہو نا گھر آ جائے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ نہیں، وہ تو نا۔ تھوڑا ہور پا دے۔ لیں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ مقدس کے ہاتھوں سے ڈلوایا ہوا باجرا ابھی ہم رکھیں گے ان کے گھر میں۔ بسم اللہ، صدقے جاؤں۔ لو بھئی شہزادو، کھاؤ اور دعائیں دو جی۔ اور اماں جی کو ٹھنڈ لگی اور اماں جی خود ہی آ گئی ہیں بھاگتی بھاگتی۔ ہیں اماں جی؟ ہاں جی۔ جیسے ہی ٹھنڈ لگی تو اماں جی نے دوڑ سیدھی لگائی کچن میں۔ مقدس کو بہت زیادہ کھانسی ہو رہی ہے، تو اس لیے سیرپ لے کے آتے ہیں۔ سیرپ لے کے دیا تھا، اس سے بالکل فرق نہیں پڑا، تو ابھی یہ چینج کروایا، اس سے ماشاءاللہ کافی بہتر ہے وہ۔ یہ لو۔ آپ ایک گل کریں، سمیل بہت گندی ہے۔ اچھا۔ کڑوا۔ میں تارا تارا جاگوں تیرے نام، میں تارا تارا جاگوں تیرے نام۔ الحمدللہ جی، کھانا شانا ریڈی ہو گیا وا تے لائٹ چلی گئی سیگی۔ ہن جدوں لائٹ آئے گی نا، انتظار کردے آں تے فیر کھانا کھاواں گے۔ میں سارے بھین بھراواں دا دل توں شکریہ ادا کردی آں کہ تسی اینی محبت کردے آ، دعاواں دیندے آ۔ تہاڈی دعاواں دا دل توں شکریہ ادا کردی۔